وقت دی قلت میں ایک گل تو انہوں پچھلیاں قومات بنی اسرائیل دی سنانی جنہ ماں دا عدب کیتا اللہ نے انہوں کیسے مرتبے دیتے ایک گل میں تو انہوں کملی والے دی ماں دی سنانی ہے ایک گل میں تو انہوں کملی والے دی امت دی سنانی ہے کہ جنہ ماں دا عدب کیتا رب نے حضور دی امت انہوں کیسے مرتبے عطا کیتے تے تقریر مکمل شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات حضرت علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ حضرت موسیٰ کلیم پیدل سفر فرما رہے ملک انطاکیہ تو ملک شام والہجرت کر رہے اچانک پہاڑا میں اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی دی اللہ تیرا نبیہ میں نو سواری عطا فرما اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے چلے جاؤ تے ایک ولی بیٹھا ہے اد کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں میں پہاڑی دے پیچھے گیا تے ایک درویش بیٹھا اکھیاں بند اللہ دی یاد پہ کرے الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اسا دنیا دارہ ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھنے اللہ والیاں ویکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دینے وہ بابا اکھیاں بند کر کے مالک نہ لو لگائی بیٹھا حضرت موسیٰ کلیم فرمایا السلام علیکم تے بابے نے اکھ کھول کے آکھیا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ آپ فرماتے ہیں تینوں میرا نام کنے دسے تے کہنے لگا نبی اللہ جڑا رب تو ہنو میرے کل بھیج سکتا ہے وہ میں نے تو اڑا نا نہیں دا سکتا اتنا کیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ بہ گئے تے وہ بابا اکھیاں بند کر کے پھر یاد الہی پیا کر دے کلیم ربانی فرماتے ہیں میں دائیں بائیں لیندہ چڑھتا دکھن پاڑ ویکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں یہ بابا سواری کتھوں لے آکے دے گا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے آبادی کوئی نہیں تو ہانوں تے سواری چاہی دیئے نا میں جتھوں مرضی لے آکے دے اتنا کہہ کے بابے اکھیاں باندھتے پھر یاد الہی کرنا شروع ہو گیا کلیم ربانی فرماتے ہیں میں نے خیال آیا کہ میں نبی آئیں ولی یہ میرے دل چی چھاتیاں پہ امار دے کونین دیوالی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تو سی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دائے بابا جدو یاد الہی تو فارغ ہویا کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے اس بابے آسمان والوکھیا تے فضا چک بدل دا ٹکڑا اڑ دا جا رہا اس بابے نے اس طرح کر کے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تی آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابے دا اشارہ ہویا ہو بدل دا ٹکڑا زمین تی آ کے گھوڑا بن گیا ہو عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں نو بہنا تے بھول گیا ہو فرما لگے بابا میں نبی آن تو ولی ہیں کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیا کو راتاں جا کے اللہ نو راضی کر لے آئی کنیا کوئی بات کر کے رب نو راضی کر لے آئی اللہ دینے نے قربے چا پہنچ گیا ہوئے بدلان دے ٹکڑے زمین تے بلا لینے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں راتاں دے جگراتیاں دے تسبیحاں دا کمال ہے فرمایا بابا دا سے شانہ کی تھو لئیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی بیمار ماں او دیاں میں خدمت کردہ رہا عرض کردہ ماں بیمار ہو گئی 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا جڑے میں ماں دیا آخری بیل آیا میری اماں نے اکھیا وے پتر آیا آ جاؤ ذرا جاندی شیواری پردے سن ماں دے سینے لگ جاؤ عرض کی تھی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے عرض کی تھی آلاؤ 20 سال میرا پتر میری خدمت کردہ رہا ہے جو مگ دی نہیں میرا پتر میں نو دیندہ رہا ہے کہن لگی اللہ پتر تے بڑا راضی عرض کر دیا اللہ ٹل چلیاں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینیاں میں جاندی واری کوئی دعا دے چلیاں جی میں 20 سال میریاں مندہ رہا ہے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ عرض کی تھی سونیا میری ماں نے دعا کی تھی اے میریاں مندہ رہے تو اے دیاں مندہ رہے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی رڑکی ابانا والے ہوتے قرب و جوار تو آن والے ہو مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسے اس کو لو جی دی ماں مر گئی ہے
رمضان شریف دا مہینہ آنا تو دے بعد ایک عید دا دہاڑا ہونا. عید والے دن اپنے پنڈ ویکھو سارے پنڈ والے نویں کپڑے پا کے عید منانا ہے. پر جنہ دیاں ماما ٹر گئی ہیں نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہاں قبرستان جانا ہے. سارے لوگ عید منا دیا ہونا تے قبرستان کسے ماں دی قبر تے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے رو دیا ہونا. جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نوں پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندا ہے. دکھ آ جاندے یاد ماں پئی ہوندے نے, سکھ آ جاندے یاد پھر ماں پئی ہوندے نے. اس باب عرض کیتی سونیا میری ماں دی روح برباد کر گئی. عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ. کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے. سارا دن کملی والے کعبے والے ویکھ کے روندے رہے, نالے عرضاں کردے رہے کعبے والے آؤ. دکھ ماواں نوں سنائی دینے, دکھ پیواں نوں سنائی دینے. عرض کیتی اللہ میری ماں بھی کوئی نہیں, میرا باپ بھی کوئی نہیں. انما اشکو بثی و حزنی الاللہ. عرض کیتی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں. سارا دن کملی والے کعبے چ بیٹھ کے روندے رہے. ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. فرماتے نے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخاں نکل گئیاں. کہنے لگی اج کعبے کولوں گزری ساؤں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے. چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سرے چ کماؤں نہ ماری. دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نو پھڑ کے سینے نال لایا. کہنے لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں. راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, اج میرا کوئی بابا نہیں. اج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں. اج کدے ماں زندہ ہوندی نکراں چ کلیاں بیٹھ کے نہ روندا. پر اج باپ بھی کوئی نہیں, اج میری ماں بھی کوئی نہیں. ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی. اے بے شک مگروں لذت دیندی مات دا نامہ والی. پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی. بھائی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی. نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے میں کوہ طور تے آیا. عرض کی تھی اللہ میں نبی آؤں وہ ولی یہ تے نبی نو ولی کل بھیجے اور انہوں اینی طاقت دیتی ہے کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیتا ہے.
اللہ فرما موسیٰ تو اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلایا. فرمایا کہ بابا دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے. فرمایا دعا میں ہوتی من لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا، میں ماں دی دعا وال پیا ویکھدا. یہ دا مطلب ہے رڑ کی عوانہ والی ہو کہ پچھلیاں قوماں چ جڑا ولی بنے وہ ماں دی دعا نال بنے. آؤ میں تو انہوں دسا کہ اس امت بھی جتنے ولی بنے سارے ماں دی دعا نال بنے. میرے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کو پوچھے ماں دی قدر کی. امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چا حدیث پاک لکھی کہ نبی کریم علیہ السلام نے ایک دن صحابہ نے عشاء دی نماز پڑھائی. نماز عشاء پڑھا کہ جدو حضور نے صحابہ و رخ انور کیتا تو صحابہ نے دیکھا کہ حضور دی اکھاں چ جو اتھرواں دی قطار ہے کہ جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردنے ان جو حضور دے آنسو گر رہے. عرض کیتی یا رسول اللہ جی کسے تکلیف دیتی دکھ دیتا سانو دسو اسی اپنے پتر توڑیاں زلفاں دے کنڈلاں تو وار دئیے کیوں روندے ہو؟ حضور نے فرمایا میں نے کوئی غم نہیں، میں نے کوئی تکلیف نہیں صحابہ. عرض کیتی یا رسول اللہ پھر روندے کیوں؟ فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوگی، میری ماں یاد آ رہی. فرمایا صحابہ میرے کل پوچھو میں محمد تک کی دل کر دے. عرض کیتی سونیا کی دل کر دے؟ فرمایا میرا دل کر دے کہ میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوگی تے اچانک میری ماں دی آواز آوے محمد میری گل سن جاؤ. فرمایا میرا دل کر دے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آؤں. ماں دی گل سن کے آؤں. آج ماں بلاوے پتر بول دے نہیں کہ بول پاون تے اتنا برا بول دے کہ ماں دا کلیجہ ہی پھٹ جاندے. ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا ہے تے اج دے پتر انج بھوری پا کے باپ وال ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے. اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. میں تو ہاڑی گل نہیں کرتا میں انہاں دی کرنا جنہاں دے ماں پہ روندے آ کے کہندے نے حضرت صاحب پیر صاحب شاہ جی حافظ جی تعویذ دیو کوئی وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں. میں انہاں دی گل کر رہا. تیری ماں بلاوے تو بولے نا پر جدہ کلمہ پڑھی اسے نبی فرما کہ میں محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آؤں. میری ملت دے نوجوانوں رسول کریم علیہ السلام دے دیوانوں اے میرے تو تواڈے سیال کوٹ دے اندر نا ایک بڑے معروف خطیب گزرے نے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی تحصیل بازار والی مسجد چوندے سن. آپ فرما دے سن میں جدو جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہارات تے میرا نام لکھ دے. میرے نام دے نال لوگ القابات لکھ دے. خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیال کوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا اتنا اور لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. جدو ادھی رات ویلے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی ہے. تسی کدے زندگی دی رات کدرے بار گزار کے دیکھو گھر آؤ گے تے ماں جاگدی ہوئے گی. اوور ٹائم فیکٹری لانا ہوئے تے ماں جاگدی ہوندی. آپ فرماتے ہیں کہ میں یہ آ کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آ گیا ہے. نہیں سمجھے لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے نعرے لگاندے نے پر وہ گھر چ جڑی ماں ہے نا وہ انپڑھ بھی ہے پینڈو بھی ہے سادی بھی ہے. انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا انہوں یوسف کہنا بھی نہیں آوندا پر پیار نہ کہندی ہے جوس با آگے. فرما دے سنتی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دے تین چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی تو انج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہووے تے کرے نا کوئی ہووے تے کرے نا. عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں والے بھائی ماں والے اے ماں دیکھ لے سا فریاد لے جاندے
فرمایا ماما والے رو رو آپے چھپے کری جان دے فرمایا ماما والے رو رو آپے چھپے کری جان دے نوجوانوں کملی والے ہجرت کر کے مدینہ طیبہ آئے اثر دی نماز پڑھ کے میرے آقا مدینہ دوبارے آکے اپنے سینہ اقدس کپڑا ہٹا کے مشرق والشیرہ کر کے میرے آقا لمبے لمبے سانس لیندے رہے ایک دن بھی گزریا 2 دن گزرے 3 دن گزر گئے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے آؤ سونے ادھر کی ہے میرے آقا نے فرمایا صاحب آؤ انی لا اجد نفس الرحمن من قبل الیمن نبی کریم نے فرمایا در مشرق ہے مشرق سی یمن دا شہر یمن دے شہر جس محمد دا دیوانہ بسد آئے اتھے آکے کھلو آؤ فرمایا منو رحمان دی خوشبوئے ہوں دی ہیں منو عاشق والوں ٹھنڈیاں ہوا مائیں ہوں دی آنے عرض کی تھی کملی والے کھونے نبی کریم نے فرمایا صحابہ او دیاں راتا جاگ کے گزر دیاں آنے او دے دن روزے جو گزر دینے اونٹ 4 دا یار دی سنت ادائے ہو جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ نکے نکے بچے انہوں پتھر مار دینے عرض کی تھی سونیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جانو دا کوئی نہیں آسمان دیاں گلیاں کے فرشتے گلائیوں دیاں کر دین عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آ جاندہ ہو فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پہ کر دائے عرض کی تھی سونے دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے آؤ کدے مدینہ نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آجے نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات جسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے نوجوانے در کملی والے دا دیکر چھیڑ کے بیٹھے نہیں ادھر شام بلے خجا ویسے کرنی اپنے اونٹ 4 کے گھرے ہوں دینے اپنی ماں دے قدم دبا کے کہتے ہیں اماں اجازت دو میں نبی وے کھاواں آکے تینوں بھی دساں گاؤں سارا جگ بنانا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اما رود کہہ دیئے وے پترہ نہ جامی تو ٹر گیوں تیری ماں مر جائے گی نوجوانوں بیلا گزردہ جا رہے آؤ ایک دن ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اماں نے آکھا جا پترہ نبی ویخے آؤ خواجہ ویسے کرنی دوڑن لگے ہیں اماں نے فرمایا وے ذرا ٹھہر جاؤ 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیران دا ویلا دینی آؤ دوڑ دا جاویں دوڑ دا یاویں نبی مل پہ تے ویخ یاویں نہ ملے تے اڑی کی ناؤ پہ دیان رکھی پیچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانے در خواجہ ویسے کرنی دوڑن لگے ادھر مدینے ہمایا شب فرما دیا نے کملی والے اپنے حجرے جو باہر نکل گئے دروازے جا کے مڑ کے فرمایا آشاؤ میں ذرا باہر چلے آؤں تیرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیں او میں نو ویکھنے یاریا میں بھی انہوں ویکھنا ہوئے اما عائشہ فرما دیا کملی والے حجرے چو نکل گئے ادھر خواجہ ویسے کرنی مدینے والے دوڑ دے آ رہے لالے اردہ کر دے آ رہے کملی والے آ تیرا اویس بھی آئیوں دائی کملی والے آ تیرا اویس آؤں دائی ارد کر دے آ رہے یا اللہ انہی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویخے آؤں کیڑے بیلے مدینہ دیاں دیواران نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئی آؤں دوڑ دوڑ کے پیران چھلے پہ گئے اونٹ دی کھل دلی باز پھٹ گیا بالا جو دھوڑ پہ گئی ٹورے ٹورے نبی دے حجرے دے بارے آئی بڑے عدب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے
رو کے کہن لگے اما جی کچھ ہوما تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا اما یاشا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اما جی امن کیوں نبی دا قویس آیا ہے ذرا نبی کریم نو بار بھیجے آجے نہ نبی کریم نو بیکھنے آیا ہوں اما یاشا فرما دیا بے ہونے والے آؤ بے نبی تے گھر کوئی نہیں خواجہ بیس چیخا مار کے رو پہ عرض کی تھی اللہ ساری زندگی اڈیکا کردہ رہے آؤں جاواں گا نبی بیخ کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی عرض کی تھی اما جی ذرا پردے سے ہو جاؤ نبی تے نہیں ملے نہ جاندی بریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی وسدائے اما یاشا فرما دیا میں پردے سے ہو گئی ادھاری کبھی کھلیاں والا والا آیا او دے والا وچ دوڑے تیرہ وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں چھوم کے روندہ آئے فرما دیا دی حالت میں کہ میں بھی رونے لگے پئی اور روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چ جائیں کہ انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا ساٹر چلے آؤ کچھ نہیں مگدہ آؤ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑایا بے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری گنتی کر لے آج نوجوانوں روندہ ہی نکل گیا تھوڑی دیر دے بعد میرے آقا حجرے دے اندر آ گئے فرمایا شاہ کون آیا سی عرض کی تھی کملی والیا تیرا کوئی ویسے آیا سی فرمایا شاہ کی میں دا سی عرض کی تھی سونیا پیرہ میں چھا لینے اونٹ دی کھل دا پھٹیا لباس ہے والا میں دوڑے کوئی درویش لگ دا کدروں دور ہی آیا سی نبی کریم نے فرمایا بھائیوں والے آپ ٹر گیا ہے خوشبو محمد بیڑے ہی چھڑ گیا ہے نبی کریم نے فرمایا صحابہ دوڑ کے جاؤ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ جو نکل گئے اجے شام نہ پئی اویس گھر پہنچ گئے نبی نیماں نے دروازہ کھلنے دیا بات سنی اما کہنے لگی بے اویس آ گیا ہے تو کھنل بولے ہی نہ ہو جاوے اما کہنے لگی بے نبی بے خایا ہے عرض کی تھی اما لگ در رو دیں مر جانا ہے اما کہنے لگی بے رونا کیوں ہے عرض کی تھی اما کملی والے گھر نہیں ملے اما کہنے لگی بے تھوڑی دیر اڑی کلانا سی عرض کی تھی اما اڑی کیا نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاؤں اما نے قدمات پھڑ کے سینے لا لے آؤ اما کہنے لگی رونا یہ تو ماں دیٹا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے تے اویس ماں دی خدمت ہی کری جاؤ تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے نعرہ تکبیر اچھا بول میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستانہ علیہ اسماعیل آباد شریف حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی چراہی صحابہ تو باجدہ سب تو بڑا مقام ہے وہ خیر التابعین حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم کو پوچھا گیا حضور وہ ویسے کرنی نو مقام کتھوں ملے وہ ویسے کرنی نو مقام کتھوں ملے تو میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو یہ مطلب ہے کہ ولی پامیں پچھلیاں قومہ دا ہوئے تے ولی پامیں اس قوم دا ہوئے ماں دی وجہ تو یونو عظمت مل دی ہے شاہ جی قبلہ دے بزرگاں نال میں عرض کیتا کہ میرے بچپن تو تعلقات تو ساری زندگی انہاں دی زیارت کی تھی میں نے 26 سالوں کی خطابت کر دیا تے 26 سالوں دے اندر میں دنیا دی آخری نوکر تک دنیا پھر کے ویکھی تے میں امریکہ یورپ انگلینڈ جاپان ساری دنیا ویکھی مگر میں جدو بھی شاہ جی میری عادت ہے میں کسی عظمت والے بندے نے جدو پوچھا نا کہ تسا یہ مقام کتھو لیا تسی بیرسٹر ہو تسی پیر بھی ہو تے نال سید زادے بھی ہو تے ڈاکٹر بھی ہو تو ہاڑج بھی یقیناً بڑے عظمت والے لوگ دنیاوی طور تے بیٹھے
میری حافظ جی عادت ہے کہ میں پوچھنا کہ یہ مقام کتھوں لیا جو کوئی پیر صاحب ہون، کوئی ڈاکٹر صاحب ہون، کوئی وکیل ہوئے، کوئی برسٹر ہوئے، کوئی مجسٹریٹ ہوئے، کوئی جج ہوئے، کوئی اعلیٰ عہدیدار وزیر ہوئے، میں انہوں پوچھنا یہ مقام کتھوں لیا جائے۔ میں آج تک جنہوں بھی پوچھا مقام والوں میں یقین کرو کسی ایک بندے بھی نہیں آکھیا آسی صاحب میں اپنی محنت نہ لیتے پہنچے میں جو پوچھا نا مقام کتھوں لیا جائے، تین جواب ملے نے۔ کسی نے آکھیا میری ماں دی دعا ہے، کسی آکھیا میرے باپ دی دعا ہے، تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔ مقام جنہوں ملے کسی دی دعا نہ ملے، اپنی محنت نہ کوئی نہیں پہنچیا، ورنہ یقین کرو قابلیت والے تے گلی گلی پہ رول دینے، گل قبولیت دی جنہوں سائیں قبول کر لیں۔ اگلیاں تے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے نے، پچھلے سارے نو مقام ماں دی دعا نال ملے نے، تے منوں تو انو مقام کی میں ماں دی دعا دے بغیر مل سکتے ہیں۔ اس زمانے چ اتنے ولی نے، پر کدے غور کیتا جے نعرے اکو بابے دے لگ دینے، بابا کون ہے؟ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ جاؤ جا کے پاک پتن بابے فرید نو پوچھو بابا یہ مقام کی تھو لینی، ولی تے بڑے نے پر نعرے تیرے کیوں لگ دینے؟ بابے فرید کی قبر جو آج بھی آواز آبے کی پلا ہوئے میری ماں دا، تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو۔ آج میں نہیں آکھیا تے ایڈے تسی بھلے ہو، تسے میں نہیں بولے۔ بابے فرید دی قبر جو آواز آگئی کہ بلا گئے ماں دا، او ماں جنہیں آکھیا سی فرید نماز پڑھیا کر بچپنے آکھیا امی کی مل دا؟ آکھیا شکر، پتہ سی مٹھا انہوں پسندے، آکھیا شکر مل دی۔ اذان دی آواز آئی تھے، آکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں۔ شکر دی پوری بنا کے ماں نے مصلی نیچے رکھی، جدو نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی۔ امی نے فرمایا پتر جدو نماز پڑھیے تے شکر مصلی تے نیچے ہوں دیئے، مصلی چکے شکر ملی، کھار دی لطف آیا۔ اگلی اذان دی آواز آئی، پھر آکھیا امی نماز پڑھیے، آکھیا پتر تو وضو کر میں مصلی بچھاواں۔ امی نے پھر پوری بنا کے نیچے رکھ دی تھی، اس ماں تو صدقے جائیے جنہیں شکر دیاں پوریاں کھوا کھوا کے پتر نمازی بنا دیا۔ جدو پکے نمازی ہوگے نا، پکے نماز او ساڑھے اگو کی ایک پیر صاحب سن سید زادے پیر سید زمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ، میں بچپن چھ ایک باری بیٹھا شاہ جی تے میں کہنے لگے آسی صاحب ساڑھے زمانے چھ مسجداں کچیاں ہوں دیا سن، نمازی بڑے پکے ہوں دے سن۔ مسجداں پکیاں ہو گئے تے نمازی کچی ہو گئے۔ رمضان شریف ہونا نا دیکھو او جتیاں تک نمازی ہونے، پر جس دن عید دا دن ہونا او سارے نمازی غیب۔ یہ مطلب پکے نہیں سن، پکے نہیں سن۔ بابا فرید جدو پکے نمازی ہو گئے تھے، ایک دن بارو کھیل کے آئے بچپنے چھتے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے۔ امی نے وے کے فرمائے وے فرید وے پتر وضو تے کر لے، آکھے امی بارو کر کے آئے۔ ادھر فرید نے نماز دی نیت کی تھی تو ادھر ماں نے بھی کمرے چھ مصلی بچھا لیا۔ مصلی بچھا کے ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ اج ماں دی لاج رہ جائے، عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے، عرض کی تھی یا اللہ میرے فرید دل نہ ٹوٹ جائے، عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رکھنے ہو، اج ماں دراز رکھنا ادھر ماں نے سجدے جروں کے دعا کی تھی، ادھر فرید نے مصلی بچھا کے جن ویلے نماز پڑھ کے مصلی چکے آئے، دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دائے، آواز دے کے کہنے لگے اماں آگئی ہیں، اماں نے دوڑ کے آکے بیکھے آؤ نیچے شکر دا دریا پہ چل دائے۔ اماں نے متھا چم کے فرمایا فریدہ آؤ اگے میں رکھ دی رہی آیا جیوں نہ رکھی، اگے میں رکھ دی ساں جو انہ رکھیے۔ پتہ لگیا پاویں فریدی ہوئے پر پچھے دعاواں ماں دیاں، پچھے تربیت ماں دی۔ میں نہ جا پڑھیا کرنا واؤں کہ عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں
دیندیاں نے دعاواں ماں دیاں اے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں وقت ان بڑا ہوگی میرے خبر بس کریے اچھا جی آفا جی کہنے جو کری جائے جی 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 میں نے یاد آگئی وہ بخارا شہر دی ماں ایک نوجوان بچی دی شادی ہوئی ہر ماں دی طرح نے بھی دعا کی تھی اللہ میں نے ایک پتر دے دے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے انہیں عرض کی تھی اللہ میں نے ایک پتر دے جی پتر دے میں گا تے دا نام محمد رکھاں گی تو تیرے محمد دین دا عالم بناوا گی جی اچھا تیرے محمد دین دا عالم بناوا گی اللہ سونا جا لال دیتا ماں بڑے چاوان نلتی پال دی پر جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا نا جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے ماں نے دیکھا کہ وہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا کہ بچے ڈگ دینے پر یہ بہت زیادہ ڈگ دے ماں نے غور کر کے دیکھا تے او دا کلیجے پھٹ گئے کیونکہ پتر اکھاں تو نبینہ ہے پیدائشی نبینہ ہے اکھاں چ نور ہی کوئی ماں نے دوڑ کے کمرے چ جا کے مصلی بچھایا تے سجدے چ رو پئی تے رو کے عرض کر دی یا اللہ میں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دا دین دا یالی بناواں گی عرض کر دی یا اللہ کھا جو نوری کوئی نہیں کہن لگی یا اللہ ٹھکرہ کھا کے ڈگدہ روے گا لوگاں دے سہاریاں دا محتاج روے گا میں تے منگیا سی نبی دے دین دا یالی بناواں گی رو کے کہن لگی یا اللہ تینو تیرے محمد نور دا واسطائی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیاں ماں دی سجدے جی آنکھ لگ گئی نوجوانوں خواب جی کا بڑا سونا جا بابا آیا کہن لگا بیٹی سر چک لیں تیری دعان اللہ نے پتروں اکھیاں دا نور دے دیتا عرض کی دی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں اماں نے اٹھ کے بیکھے آؤ پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا کہ اوہی بچائے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یادے جنہوں دنیا امام بخاری آخری ہیں پتہ لگیا پویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں پتہ لگیا پویں ولیاں دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں پویں تابعین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں اس زبان سے میں کہہ رہا عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں لو میں ایک بس آخری گل سنا کے اجازت چاہنی سید زادہ دے حوالے نال حضرت امام حسن مجتبہ مولا علی دے بڑے بیٹے سیدہ کائنات دے لخت جگر بچپن چنا سیدہ نے ایک دن فرمایا حسن بیٹا حسین بھی میرے نال کھانا کھاندہ ہے زینب بھی میرے نال کھانا کھاندی ہے کلثوم بھی میرے نال کھانا کھاندی ہے تو پتر تو میرے نال کھانا کیوں نہیں کھاندہ
نکے نکے ہاتھ جوڑے تے عرض کی تھی امی جان میرا بھی دل کر دے میں اپنی ماں نال بیٹھ کے کھانا کھاواں فرمایا پتر کیوں نہیں کھاندا عرض کی تھی امی ایک دن میں تے تسی کھانا کھا رہے ساں تے میرے تے تواڈے درمیان کھانے دی پلیٹ سی میں نے خیال آیا کہ میرا دھیان بھی اس لقمے تے پہ جائے تے میری امی دا دھیان بھی اس لقمے تے پہ جائے پر میں وہ لقمہ پہلے پکڑ کے کھا لواں تے کدھر میری ماں دی بے ادبی نہ ہو جاؤ او دن گیا تے اج دا آیا تے میں یہ بے ادبی نہیں کیتی اس واسطے میں علیحدہ کھانا کھانا کہ کدھر میری ماں دی بے ادبی نہ ہو جاوے احتیاط والے اتنی احتیاط تے اتنا ادب کر دینے حافظ جی کہہ رہے ہیں آخر تے حضرت سیدہ زہرہ پاک دیئے 4 وصیتاں میں نے پیغام ہے وہ سنا دیجئے اما خدیجہ دا ذکر ضرور کرنا وہ تو بڑا لمبا ہو جائے گا وہ کرنا چلو ٹھیک ہے کہنے جی اما خدیجہ الکبریٰ وہ ماں جڑی ساری مومنہ دی ہوئی ماں اور تسی بولے نہیں یار سبحان اللہ جنہیں ماں دے نام تے بھی نہیں بولنا انہیں کدو بولنا پھر شاہ جی قبلہ دی دادی بھی کہہ لو تے نانی بھی کہہ لو سیدان دی دادی بھی تے نانی بھی میں اپنے بابا جی تاجدار چورہ شریف نہ مدینہ شریف گیا تھے آپ فرما دے حافظ جی لوگ مدینے حاضری دینا ہوندے نے اسی سید مدینے آئیے تے اسی نانکے ہونے ہیں کیونکہ ساڑھے نانکے نے ساڑھا نانا واسدہ ہے تو انہ دی نانی جان دا ذکر پاک کہندے نے حضرت اما خدیجہ دا ذکر سنو تے بڑی لمبی داستانی پر میں ایک گل سنا دے ایک کائنات دی او خوشبخت عورت ہے جنہوں ملیکت العرب کہندے سن عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے مکہ دے امیران تے عرب دے امیران تو زیادہ سی پر جس دن ہوئی نا نبی پاک نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت کٹھی کر کے تے کملی والے دے قدمہ چ رکھ دیتی تے دولت کنی ہے شارحین فرماتے ہیں کہ اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف اما خدیجہ تے ایک طرف کملی والے بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا سونے دا اونچا ڈھیر سی کہ میں نے حضور نظر بھی نہیں سنا رہے ادھی رات لے اما خدیجہ نے دولت نبی دے قدماں چ رکھی نالے قدم پھڑ کے کہن لگیاں سب کچھ یار اے حوالے تیرے میرا دے ان مالک تو یوں روکا تو نہیں میری اے میرا دے ان مالک تو یوں روکا ایک لمحہ سنا کے تے اجازت چاہاں جدو کملی والے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی میں کتابہ پڑھیا کہ جڑے بیٹھے سن اٹھ نہ سکے تے جڑے کھڑے سن بیٹھ نہ سکے نبی کریم تو بعد صحابہ دی حالت ہوگی کہ حضرت بلال حبشی نکے نکے بچہ نو سینے لا کے روندے نے تے بچہ نو فرماندے نے بچیو جے کملی والے نظری آئے نا تے حضور نو دسیو سونیا تیرا بلال بڑا اداس ہے حضرت سیدنا صدیق اکبر سارا دن مدینے دے باہر کھلوتے رہندے نے شامل گھر آ کے روندے نے تے لوگ پوچھدے نے دن کتھے گزاریا فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا کملی والا واپس آ جاوے گرامی قدر حضرات نبی پاک دیاں سواریاں اونٹنی گدا حضور دے غم تے دکھ تے ہجر کی فوت ہو کی حال ہویا ہوئے گا 6 مہینے زندہ رہیاں نبی پاک تو بعد 6 مہینے اور یاد رکھو حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہا دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں آپ نے جدو دنیا تو پردہ کیتا اس ویلے آپ دی عمر مبارک 24.5 سال سی این جوانی تے وجہ ایک ہوئی ہے کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا اور تا آ کے کہہ دیا یہ صبح رویا کرو یا رات رویا کرو ساڑھے کلیجے پھٹ جانے نے توڑے رون نال کدے تے آرام کریا کرو فرما دیا آرام کتھو لے کے آما جنہاں نے ویخ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے نے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ٹر گئے نے دلدار دلا دے
مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں اے لگیاں والے چپ نہیں دئیے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے چاہیے کیڑے پاسے نوجوانوں 6 مہینے گزر گئے 6 مہینے دے بعد رمضان شریف دا مہینہ آ گیا جن رمضان دا دیاڑا مولا علی فرماند نے میں پروں گھرے آیا دیکھے آیا جس سیدہ زہرا پاک اپنے بچیاں نو غسل پہیاں آپ کرا دیاں نے اپنی اولاد نو غسل آپ کرا رہی ہوں کھانا بنا کے بچوں نے آپ کھلا رہی ہوں اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں نے مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا راضی ہوں تو آنی طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑے کمرے چلے گئی ہوں عرض کر دیا نے مولا علی ذرا پترانو نانے دے رو دے سے بیجی آجے میں تو ضروری گلہ کرنی آوانے امام حسن حسین رو دیا باہر چلے گئی سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی گودی جو سر اقدس رکھے آؤ کہنے لگیاں مولا علی ادھی رات ویلے میری اکھ لگے گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں بابا نہ جب مارے آؤں عرض کی تھی بابا دیانا لینج نہیں خریداؤں دنے بھی رونی یا رات بھی رونی یا میرے کو لیا جاؤ یا زہرا نال لے جاؤ نبی کریم نے فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگ جاؤ دل میرا بھی نہیں لگ جاؤ بیٹی تیاری کر لیں سارے نبیوں لیں کہ تیری روح دا استقبال کرنے آیا عرض کر دیا نے مولا علی آج میری آخری رات میں اپنے بابا نہ ٹر چلی ہوں مولا علی رو کے فرمان لگے زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولے آؤ اپنے جان دیا گلہ نہ کر نکے نکے بچے نے فرما دیا کی کراؤں بابا بغیر دل نہیں لگ جاؤ عرض کر دیا نے ویلا تھوڑا رہ گیا میرے بعد میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج نوجوانہ پہلی وصیت ویلا آیا نبی زادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا نے مولا علی زندگی کٹھیاں گزاری ہے تو آڈے بچیاں دی ماں کد خدمت چکتا ہی ہوئی ہمیں اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہمیں میں سنی نہ آئے ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے بی بی سمجھ کے معافی نہ دیا جائے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیا جائے منو محمدی تھی سمجھ کے معافی دے دے آجے مولا علی نے فرمایا زہرا انج دیاں گلہ نہ کرنا بڑا راضی آؤ دوسری وصیت ویلا آیا عرض کر دیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جے کوئی میرا جنازہ نہ بیکھے تیسری وصیت ویلا آیا کلیجہ پھٹ جاندہ آئے فرما دیا ٹر چلیوں جنہ دیا ماما ٹر جاندیاں نے اولادا نکرہ سے بے کے روندیاں نے دیاں دیوارہ نہ لگ کے روندیاں نے میں ٹر جاؤں میرے حسن رون نہ دے آج میرے حسین الپیار کرے آج میری زینب دے کلثوم دا خیال رکھے آج کل تسا میرے کفن دفن چلے کے جانا آئے پتہ نہیں کوئی میرے بچہ نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں کربلا دی دھوڑے ندیاں زلفہ چپنی ہے غسل کرا کے زلفہ سوار چلی آؤ عرض کر دیا نے میرے بچیاں دا خیال رکھے آج آخری وصیت دا ویلا آیا فرما دیا میری قبر دے آؤں جاندے رہے آجے اپنی زہرا نو بھولنا جایا جے نوجوانو مولا علی نے بھی فرمایا زہرا میرے آقا نو میری شکتا نہ لمی میرے آقا نو میرا سلام کہہ دیوی ادھر امام حسن حسین روندے آگئے کہنے لگے اماں اجے جائینا مولا علی نے فرما کیوں روندے ہو
عرض کی تھی دو سونیاں شکلہ والے ملے نے انہاں آکھیا جلدی جاؤ جا کے ماں بیکھ لو ماں ٹر چلی جائے اساں پجھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تھوڑی ماں دی روح نو لینے آیا دعا پترہ نے ماں دے قدمہ پہ اوٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دینے کہ ماں والے ماما دے کھلے سیف یاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جان دے نوجوانوں اللہ انہا پاک باز ماما دا صدقہ جناب ملک برادران دی والدہ دے درجات دی بلندی فرمائے